دے پیغمبر تے اسماعیل علیہ السلام بھی پیچھے بڑھن والے اللہ دے پیغمبر. باپ ایک پیغمبر مستری دا کم کر رہی ہے, دعا پیغمبر مزدوری دا کم کر رہی ہے. اللہ دے گھر نو جڑے ویلے تعمیر کیتا ہے تے بنا کیتا ہے, اللہ پاک فرماندے نے سانوں نو حکم دیتا خصوصیت دے نال, اے خصوصی طور تے اساں انہاں نو وصیت کیتی کہ خیال کرائے انتہیرا بیت للطائفین والعاکفین والرکع السجود. اللہ پاک فرماندے نے خیال کرائے میرے گھر نو پاک رکھائے. کیا کرائے؟ میرے گھر نو پاک رکھائے. دوہانو اللہ نے حکم دیتا انتہیرا بیت للطائفین. وات بیت اللہ دی نسبت بیتی اللہ نے اپنی طرف چاکی تھی ہے کہ اے بیت اللہ جڑا ہے, کعبہ جڑا ہے, اے میرا گھر ہے. یعنی ایڈی عظمت شان اللہ پاک نے وضع دیتی ہے جو اللہ فرماندے نا اے بیت اللہ میرا گھر ہے, تساں جیڑا بنایا ہے, لہذا میرے گھر بیت اللہ نو پاک تے صاف رکھا ہے. انتہیرا بیت للطائفین, میرے گھر نو پاک رکھا ہے شرک دی آلودگی تو, شرک دی گدگی تو, شرک والی نجاست تو. میرے گھر نو پاک رکھنا ہے, ایتھے کسے قسم دا کوئی شرک ہون کوئی نہیں دیونا. اس چیز دا خاص خیال رکھا ہے. انتہیرا بیت للطائفین والعاکفین. کیونکہ لوگ بیت اللہ دے گھر, بیت اللہ دے گھر دے اندر بھی پیچھا بعد دے اندر محمد رسول اللہ دے جڑے ویلے آ کے فتح کیتا ہے, اس ویلے بھی بیت اللہ دے اندر لوگاں نے بت رکھے ہوئے ہاں تے انہاں دی عبادت سورو پکار کر رہے ہاں. اس واسطے اللہ نے تا پہلو امام الموحدین پیغمبر جد الانبیاء پیغمبر ابراہیم خلیل اللہ نو ایو حکم دیتا کہ میرے گھر نو شرک تو پاک رکھنا ہے, صاف رکھنا ہے, ستھرا رکھنا ہے. اللہ دے گھر دے اندر شرک علی گل نو آون دیونا کوئی نہیں ہے. انتہیرا بیتی للطائفین, تے کیندے واسطے پاک کر کے رکھنا ہے میرے گھر بیت اللہ نو. اللہ فرما دے للطائفین والعاکفین. دنیا دے کونیاں تو دور دور تو چل کے آون والے بیت اللہ دی طرف جڑے نہ پائے. للطائفین اس تو مراد دور دراز دے علاقیاں تو سفر کر کے بیت اللہ دی طرف آون والے او مراد ہیں. والعاکفین عرب دے اندر کول دے رہن والے باشندے مراد ہیں, انہاں وی تا بیت اللہ دے اندر آونا ہے. والرکع السجود, اتھے آ کے عبادتاں کرن والے, رکوع کرن والے, سجدے کرن والے, اللہ دے گھر دے اندر آ کے جھک کے اللہ دی خالص سورو پکار کرن والے جڑے ہیں. اللہ فرماتے ہیں ان واسطے میرے گھر نو پاک رکھنا ہے, صاف رکھنا ہے.
اتھے شرک دی کوئی گندگی نہیں آون دیونی، بالکل ستھرا رکھنا ہے۔ دور دراز تو چل کے کوئی آوے بیت اللہ دے اندر تا اللہ دی توحید دیاں صداواں ہوئن، جے کول تو کوئی آندا پیا ہے تاں وی اللہ دی توحید دیاں صداواں لگ دیاں پیاں ہوئن، اور کوئی شرک دی گنجائش اتھے کوئی نہیں۔ میرے گھر نو پاک تے صاف رکھنا ہے۔ انطیرا بیتیا للطائفین والعاکفین والرکع السجود۔ ہر قسم دی گندگی باطنی تے ظاہری گندگی جڑی ہے ہر تو پاک تے صاف کر کے میرے گھر نو رکھنا ہے۔ شرک تو بھی پاک تے باقی بھی ہر قسم دی پلیدی اور گندگی تو میرے گھر نو اللہ فرماندے کیا کرنا ہے؟ پاک رکھنا ہے، صاف رکھنا ہے۔ اتھے میری الوہیت دا تقدس نظر آندا ہے، اتھے میرا جلال ہے، بس اور کچھ نہیں۔ اتھے میرا کمال ہے، میری توحید دا اتھے سارا جلکار ہے۔ اتھے شرک دی گنجائش کوئی نہیں ہونی چاہیے دی۔ اس وجہ واسطے اللہ پاک نے حکم دیتا ہے ابراہیم علیہ السلام نو، اللہ دا گھر بھی بن گیا ہے، تعمیر بھی ہو گیا ہے، اللہ دا حکم بھی آ گیا ہے۔ ول کے پیا ہوندا ہے، ویکھو اللہ دا قرآن آدا ہے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُمْ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ قَالَ وَمَنْ كَفَرَ فَأُمَتِّعُهُ قَلِيلًا ثُمَّ أَضْطَرُّهُ إِلَى عَذَابِ النَّارِ وَبِئْسَ الْمَصِيرُ۔ توجہ ہے تو توجہ کرو، اللہ پاک فرماندیں ابراہیم علیہ السلام نے دعا کی تھی، کیا دعا منگی ہے اللہ دے پاک پیغمبر ابراہیم علیہ السلام نے۔ اللہ نے اس نو بھی نقل چا کیتا ہے جو کیڑی دعا کی تھی ابراہیم خلیل اللہ نے۔ اللہ دے پاک پیغمبر نے دعا کی تھی تے منگیا ہے کہ دے کولوں اللہ پاک کولو منگیا ہے، اللہ کولو دعا کیتی ہے تے انداز ویکھو دعا دا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا بَلَدًا۔ بیت اللہ دے بارے اللہ نے خود فرما دیتا جو امن دا مرکز ہے، کیا ہے؟ امن والا ہے، امن دا مرکز ہے۔ ابراہیم علیہ السلام دعا کر رہی ہیں رب اجعل هذا بلدا، اے رب پاک جی مہربانی فرماویں اس شہر والیاں نو بھی، اس شہر نو بھی امن والا بناویں۔ کیا رب اجعل هذا بلدا آمنا، ظاہر اس شہر دے اندر اس علاقے دے اندر امن ہو سی تا اللہ دے گھر دے اندر بھی امن ہو سی۔ اس واسطے فرمایا رب اجعل هذا بلدا آمنا، اللہ اس نو امن والا بناویں، بد امنی تو محفوظ رکھیں، امن قائم کر کے رکھیں اس دے اندر۔ تے نمبر 3 ہے وَارْزُقْ أَهْلَهُ من الثمرات،
سماوات اللہ اتھے انہاں علاقے دے اندر اس شہر دے اندر رہن والے جڑے انہاں دی روزی دا بھی بندوبست تو آپ کر دے وے روزیاں بھی انہاں نو تو آپ دے وے ورزق اہلہ من الثمرات اور توجہ کرائے قیمتی گل من آمن منہم باللہ والیوم الآخر ابراہیم علیہ السلام نے آکھیا اللہ اتھے جڑے رہن والن اس شہر دے اندر انہاں وچوں من آمن منہم باللہ والیوم آخر جڑے اللہ پاک دے اتے ایمان کھینا ہے تے آخرت دے اتے جنہ دا ایمان ہے انہاں ایمان والیاں نو مومن لوگاں نو اللہ رزق بھی دیتی رکھے انہاں دی روزی دا بندوبست بھی تو آپ کر کے رکھے کیوں ابراہیم علیہ السلام نے کیوں آکھیا ہے من آمن منہم باللہ والیوم الآخر کہ روزی ایمان والیاں نو دیویں کیوں آکھیا ہے اس واسطے آکھیا ہے کیونکہ پچھوں جڑا اللہ نے فرمایا لا ینال عہد الظالمین کہ ظالم مشرک گناہگار جڑے ہیں انہاں نو میرا عہد پجنا کوئی نہیں آئے او نبوت و امامت والی گل جڑی ہے اللہ پاک نے اتھے جڑے فرمایا کہ لا ینال عہد الظالمین تا ابراہیم علیہ السلام دا خیال ہویا ہے کہ مٹھو دنیا دے اتے اللہ نے کافر تے مشرک نو دیونی بھی کائی شاہ نہیں آئے اس وجہ واسطے اللہ دے پاک پیغمبر نے آکھیا ہے کیونکہ اللہ دا پیغمبر بھی جڑا ہوندہ ہے او بھی بندہ ہے او بھی انسان ہے او انسان تے بندے دی سوچ دا ایک مدار ہوندہ ہے حد ہوندی ہے تے اللہ پاک تے علم تے حلم دا اس دا کوئی حد تے بننا کوئی نہیں ہے او دا علم ہی ہو جیاں محیط ہے او دی قدرت ہی ہو جیاں بالکل اعلیٰ ہے او دا علم بھی ہو جیاں ہے کہ پوری کائنات دے ذرے ذرے نو احاطے دے اندر گدھا ہویا ہے کوئی اس نو اپنے احاطے دے اندر نہیں کھن سکدا اس وجہ واسطے وہ اپنے علم تے حلم دے مطابق فیصلے فرمیندہ ہے مگر ابراہیم علیہ السلام نے اپنے علم دے مطابق پچھو جو اللہ نے فرمایا ہے لا ینال عہد الظالمین اس واسطے اللہ دے پاک پیغمبر نے اتھے آکھیا ہے ورزق اہلہ من الثمرات من آمن منہم باللہ والیوم الآخر جڑے ویلے اللہ دے پاک پیغمبر نے دعا دے اندر آکھیا ہے ادو اللہ نے اعلان کر کے ویکھو کیا فرمایا ہے اللہ پاک فرمان دین قال ومن کفر فأمتعه قلیلا ثم اضطره الى عذاب النار اللہ پاک فرمان دین نا میرا ابراہیم خلیل اللہ او گل تا اپنی جگہ دے اتے ٹھیک ہے مگر گل ہے جیڑی روزی دیون والی گل ہے رزق تے روزی اللہ جیڑا معاملہ ہے اللہ فرما دین ومن کفارا جائیں کفر کیتا جائے کیا کیتا کفر کیتا جیڑا کافر بنیا ومن کفارا فأمتعه قلیلا اللہ فرما دین اس نو میں تھوڑا نفع دے ساں دنیا دے اتے کیا بولو تھوڑا نفع انہوں دیساں دنیا دے اتے تے دعائے آئے اے رزق تے روزی جڑا ہے اے خصوصی
اس نعمت دے اندر نہیں آندا جیڑا اتھے اللہ نے خصوصی انعام دا اعلان کیتا انی جاعلک للناس اماما اے عام ساڈا انعام ہے اے تا کافر نو اسا دیونا ہے تے مشرک نو ہی دیونا ہے موحد نو ہی دیونا ہے حتیٰ کہ ایسے مواقع بھی موجود اللہ پاک تے طرفوں اللہ کافرانو زیادہ دیندا ہے تے اپنیاں نو اللہ تھوڑا چا دیندا ہے انہاں نو رجا کے دیندا ہے تے انہاں دے اوتے آزمائش پا دیندا ہوندا ہے اس واسطے اللہ نے فرمایا وَمَن كَفَرَ فَأُمَتِّعُهُ قلیلا نالی فرما دیتا قلیلا کیا قلیلا انہوں تھوڑا چند دنوں دا انہوں فائدہ اٹھاون دے ساں اس رزق دا قلیلا مطلب کیا ہے قلیلاً دا قرآن سمجھو مطلب ہے دنیا دی زندگی جڑی ہے کہنو بھاویں 70 سال دی زندگی ملے 100 سال دی زندگی ملے حتیٰ کہ 1000 سال دی زندگی مل ونجے آخرت دی زندگی دے مقابلے دے اندر ایک قلیل اے تھوڑی ہے اے بہوں تھوڑی ہے تے وہ آخرت والی اعلیٰ تے قیمتی تے وہ ہمیشہ والی زندگی ہے اس وجہ واسطے اللہ نے فرمایا فَأُمَتِّعُهُ قلیلا اے دنیا دی زندگی دے اندر تھوڑے دیہاڑے مہینہ نو نفع تا دے ساں کافر تے مشرکین نو ہی دے ساں مگر پھر کیا ہونا ہے ثم ازترہ الى عذاب النار پھر انہاں دا شکنجا کس کے پھر انہاں نو مجبور کر کے جہنم دی آگ دے اندر اساں سٹ دیونا ہے اتھے سارے کولو پوچھن والا کوئی نہیں تے انہاں نو کوئی نہ دا معبود بچاون والا بھی کوئی نہیں ہونا ثم ازترہ الى عذاب النار جیڑا بھی کافر ہے پیا جیڑا بھی مشرک ہے پیا دنیا دے اتے تا انہوں رزق دے ساں دنیا دے اتے تا انہوں روزی دے ساں جے او دی روزی تنگ کر دے وہاں یا بند کر دے وہاں دنیا دے اتے دن کی آمد دے وہ آگ سکتا ہے کہ اللہ سائیاں چلو تو تا الہ تے معبود جو ہمیں تو جو مشکل کشا ہوئے تو جو ساری کائنات دا رب العالمین ہوئے تو جو ساری کائنات نو روزی دیون والا ہوئے میں جو تیری نافرمانی کی تھی میں جو تیرا کفر کیتا ہے تائیں بھی تا میرا رزق بند کر دیتا ہی اللہ فرما دے نہیں نہیں اسا رزق بند نہیں کریں دے کافر دا وہی تے مشرک دا وہی تے مومن دا تا انہیں بند کوئی نہیں کریں دے اسا رزق اس واسطے اللہ فرما دے مگر جڑے ویلے قیامت اللہ دیہاڑا ہونا ہے اتھے ساری نعمت تے ساری عزت ملنی ہے تا مومن نو ملنی ہے اتھے ساری عزت ہونی ہے تا بیت اللہ دی عزت کرن والے دی ہونی ہے اتھے جے عزت ہونی ہے تا بیت اللہ دے بانی دی عزت تے تابعداری کرن والے دی ہونی ہے اتھے دن قیامت دے عزت دے تاج پوا کے بہشت برین دا پروانہ ملنا ہے تتا ملنا ہے جیڑا بیت اللہ دا بانی ہے او دی ملت دے اتے جیڑا چلن والا ہے اس ابراہیم خلیل اللہ پیغمبر دی ملت دے پیچھے کٹ مرن والا جیڑا ہے اس نو دن قیامت دے سارے انعام تے ساریاں عزتاں نصیب ہونیاں نے دنیا دے اتے چونکہ اس دکھ بھی برداشت کیتے بکھاں بھی کٹیاں پیاساں بھی کٹیاں برادریاں دے تانے بھی جھلن قوم نو بھی چھوڑ دیتا ہے اپنیاں نو بیگانہ بنا دیتا ہے مولویاں تے پیراں نو مخالف بنا دیتا ہے پوری دنیا نو مخالف بنا تے سر دے اتے چاونا پیا ہے چاہ کھتا ہے مگر دل جو اللہ دے پاک پیغمبر ابراہیم خلیل اللہ دی ملت دا تقدس نہیں ضائع ہون دیتا محمد الرسول اللہ دا دیتا پیغام اس نو ضائع نہیں ہون دیتا 14 طبق دی کائنات جے مٹاون دے اتے تلی کھلوتی ہے تجیویں ابراہیم خلیل اللہ پیغمبر نے سبق دیتا ہے حسبی اللہ
الوکیل۔ اس آکھیا میری بتھی چھٹی دا مالک تے میرے دکھ سکھ دے وچوں کٹ کے بچاون والا ہے تا کلا کاونے اوہو کافی ہے، مینوں دوئے ہور کہیں دی ضرورت کوئی نہیں ہے۔ حسبی اللہ اوہو ہی میں کو کافی ہے، ونعم الوکیل۔ تے اس دے نال دا سونا کوئی دعا کار ساز تا ہے کوئی نہ۔ اس وجہ واسطے اللہ پاک فرمان دن قیامت دے عزت اس نو ملنی ہے۔ تے اے کافر تے مشرک جڑا ہے، جڑا شرک کرن والا ہے، اللہ دے نال دوئے نو شریک کرن والا ہے، دن قیامت دے سنو چاہ کے جہنم دے اندر گھت دے ونا ہے۔ تے او جہنم کوئی نانی دا گھر تا کوئی نہیں، خالہ جی اوراں دا گھر تا کوئی نہیں، اتھے عزت تا کوئی نہیں ملنی۔ حتیٰ کہ اللہ دا قرآن آدھا ہے یوم یعز الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ اے اللہ دا قرآن ہی وے، میری اپنی گل کوئی نہیں، میرے باپ دا مسئلہ کوئی نہیں، میرے کہ مرشد یا پیر دی گل کوئی نہیں، اللہ دے قرآن دا پیغام ہی وے۔ اللہ دا واسطہ دے کہ امانت قرآن علی منتقل کرن لگا۔ ساری کوئی ذاتی دشمنی نہ کہ مولوی نال، نہ کہ پیر نال، نہ کہ دھڑے نال، نہ جماعت نال، نہ کہ قوم نال۔ ساڈے دل دے اندر ہکو درد ہے کہ مسئلہ تا قرآن دا ہونا چاہیے ہے، پیارے پیغمبر دے فرمان دا ہونا چاہیے ہے۔ جے باقی کہیں دی سوچ تے سمجھ دے اندر فرق لگا ہے تو دعا کر دے اللہ او دی سوچ ٹھیک کر دے وے، او دی سوچ نو اللہ قرآن والے پاسے موڑ دے وے۔ اللہ پاک فرما دن قیامت دا ہونا ہے، اس ویلے حال ہونا یوم یعز الظالم علی یدیہ، اپنے ہتھاں نو چک مار کے پٹ پٹ کے بوٹیاں اپنے ہتھاں دیاں پورے کٹ کٹ کے بندہ کھاندا بھی کھلوتا ہو سی، جویں کوئی ہلکا ہو ونجے اس نو پتہ نہیں لگدا، آپ نو پٹیندا ہے دوئے نو پٹیندا ہے، او انج پٹ پٹ کے اپنے آپ نو کھاندا بھی کھلوتا ہو سی۔ یوم یعز الظالم علی یدیہ، کاوڑ دی وجہ کولو ہاتھ بھی کٹ کٹ کے کھاندا کھلوتا ہے۔ یوم یعز الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ تے آدھا بھی کھلوتا ہے کاش کہ دنیا دے اتے میں رسول پاک والی صحبت اختیار کراں، رسول پاک نے جڑا قرآن والا رستہ دسی آئی، کاش کہ اس تے اتے چلا ہاں تاجے ذلیل تا نہ ہوا ہاں۔ وال اللہ دا قرآن دا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ قربان جاواں اللہ پاک اور کیڑے طریقے نال یار اللہ سمجھاوے، قرآن نے تا ایڈے طریقے سونے نال سمجھا دیتا ہے، مگر مت مریج گئی ہے مولویاں تے جٹاں دی، جو قرآن نو صحیح طور تے لوگاں نو سمجھیں دے کوئی نہیں ہے پائے۔ اس وجہ واسطے کائنات دے اندر سارا فطور تے فتنہ پیدا ہو گیا ہے۔ اللہ دا قرآن نقشہ چیک کے آدھا ہے جہنم دے اندر سڑدا ہی کھلوتا ہے، اپنے آپ نو پٹ پٹ کے کھاندا ہی کھلوتا ہے، تے اس ویلے آدھا کھلوتا ہے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ کاش کہ دنیا دے اتے میں فلانے مولوی نو اپنا دوست سجن نہ بناواں، میں فلانے پیر نو اپنا دوست سجن نہ بناواں، میں فلانے سردار قوم دا جیڑا ہے اس نو اپنا سجن نہ بناواں، میں کاش دنیا دے اتے فلانے حضرت صاحب نو بڑا نیک سمجھیا ہے، میں آکھیا ہے تا بڑا مشبہ شکل ہے، اے بڑا نیکوکار ہے، کاش کہ اس وڈے مولوی نو وڈے پیر نو
نو وڈے شیخ الحدیث صاحب نو میں دنیا دے اتے اپنا دوست نہ بناواں برادری دے کہیں وڈکے نو اپنا دوست سجن نہ بناواں کیوں جو میں تو انہوں دوست سجن سمجھی رہ گیا میں آکھیا بڑا نیک بندہ ہے اے تا شیخ الحدیث ہے اے تا پیر صاحب ہے اے تا واہ واہ لوگ ایڈی کر دے پائنے دا وڈا عالم آئے پیا اس وجہ واسطے میں تا سارا کو جنج کر داریاں مگر اس کے کیتا ہے اللہ دا قرآن دا لقد ازلنی عن الذکر عن الذکر عن الذکر بعد اذ جاءنی حالانکہ اے ذکر قرآن پاک اللہ پاک نے میرے گھر دے اندر پجا دیتائی میں اس نو چھوڑ دیتا ہے تے مولوی دے پیچھے لگ گیا پیر دے پیچھے لگ گیا دنیا دے پروفیسران دے پیچھے لگ گیا میں انہاں نو ترجیح دیتی تے اس کے کیتا لقد ازلنی عن الذکر بعد اذ جاءنی میرے گھر دے اندر ذکر دے پج ونجن دے باوجود بھی اسی ہو جیاں پٹیاں میری اکھاں دے اتے چاڑ دیتیاں کہ اے دے کولوں اس نے مینوں گمراہ کر دیتا تے اندھا کر دیتا آئی ہن دن قیامت دے سارا کچھ بچتاوے کرندہ کھلوتا ہونا ہے جہنم دے اندر تے اتو نتیجہ کے نکلنا ہے اتو اللہ دے رسول پاک نے بھی اس تے خلاف اللہ دی عدالت دے اندر مقدمہ دائر کر دے ہونا ہے وہ بھی اللہ دے قرآن نے آکیا ہے اللہ فرماندن وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا اے اللہ اے اوہ قوم آئی کھلوتی آئی جائے میرے قرآن نو کڈ کر دیتی آئی میرے قرآن نو انہا چھوڑ دیتا مولویاں دیاں گلاں دے اتے تا یقین کیتا پیراں دیاں گلاں دے اتے تا یقین کیتا اپنیاں تے وڈکیاں دے اتے تا یقین کیتا قوم دے سرداراں دی گل منی مگر میرے قرآن نو کڈ کر دیتی آئی اس وجہ واسطے اللہ آج اے اوہ قوم آئی کھلوتی آئی قال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا واتھون دل نالا فیصلہ کر کیا بننا ہے اس ویلے کہ کہیں دے خلاف اللہ دے رسول پاک اللہ دی عدالت مقدمہ کر دے وہ بچ سکتا ہے معاذ اللہ اللہ دے پیغمبر دا مقدمہ غلط ہو سکتا ہے اللہ دی عدالت دے اندر ایک قرآن نے آکھا قال الرسول یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مہجورا دوے مقام دے اتے اللہ دے قرآن نے آکھیا ہے اس ویلے جڑ ویلے حشر انہاں دا ہونا ایو جے لوگاں دا انہاں نے اللہ پاک دے سامنے آکھنا ہے انہاں اتعنا سادتنا وکبراءنا فازلون السبیل ربنا آتهم ضعفین من العذاب والعنهم لعنا کبیرا اللہ دا قرآن دے اس ویلے انہاں دیاں اکھاں پٹی جڑیاں تے انہاں نے آکھنا ہے انا اتعنا سادتنا اے رب پاک جی اساں تینا سادات دی گل منی جو ایتا پیر صاحب ہو رہی ہیں ایتا شاہ صاحب ہو رہی ہیں ایتا سردار صاحب ہو رہی ہیں اساں انہاں دیاں گلاں منیاں اے جڑے وڈے عالم تے قوم دے مقتدا تے رہنمائیں انا اطعنا سادتنا وکبراءنا اساں سارا کچھ دین تو موجود ہے پیا قرآن بھی موجود تیرے پیغمبر دے فرمان بھی موجود مگر اساں سادات دے پیچھے لگے رہ گئے اساں اپنے وڈکیاں تے اکابرین دے پیچھے لگے رہ گئے انا اطعنا سادتنا وکبراءنا کوئی جو ادو قرآن دا مسئلہ پیش کریا اساں دے اسے جو ٹھیک ہے قرآن دی گل تا ٹھیک ہے مگر یار ساڑے اکابرین جو انج لکھ دیتا ہے کیا انہاں نو اللہ دا قرآن سمجھ نہیں آدھا جے کوئی گل اللہ دے قرآن دے مسئلے والی کیتی ونجے وہ اللہ دے بندے وہ مسئلہ قرآن دا
ہے جے اتے موت آ ونجے موت تو بعد سندا تے جاندا کوئی نہیں ہے قانوناً تے عادتاً چاہے اللہ دے کہیں پیغمبر تے موت آوے نبی تے موت آوے ولی تے موت آوے پیر یا پیغمبر دے اتے موت آوے قانوناً تے عادتاً موت تو بعد سن کوئی نہیں سکدا اگو اساں دے اسے جو جناب ساڈے حضرت صاحب اور تائج لکھی ہے ساڈے اکابرین نو کیا قرآن نہیں سمجھ آیا اللہ فرماتے ہیں انا اتانا سادتنا وکبراءنا اس ویلے آپ اکسن کہ اللہ ستینا اکابرین تے شاہ صاحب اور دے پیچھے لگے رہ گئے سادات دے پیچھے لگے رہ گئے تے انہوں نے کہ کیتا فَأَزَلُّونَ السَّبِيلَ انہاں تیرے صراط مستقیم تے سدھے رستے کولوں ساکو گمراہ کر دیتا ایسا اس وقت تباہ و برباد ہو گئے اس وقت اللہ ساری التجا ہے تیری دربار دے اندر ربنا آتہم ضعفین من العذاب ان مولویاں تے پیرانو ایو جے شاہ صاحب اورانو تے ایو جے وڈکیاں تے اکابرینو اللہ آج ڈبل تے دگنا عذاب دے ڈبل عذاب دے جو انہاں سانو تباہ کیتا ضعفین من العذاب ودھ کے انہوں عذاب دے ہوتے چاڑا جہنم دے اندر اللہ سائیاں انہاں ساڑی آخرت نو تباہ و برباد کر دیتا وَلْعَنْهُمْ لَعْنًا كَبِيرًا جتنا وڈی تو وڈی لعنت انہاں دے اتے اللہ بھیج سکتا ہے وہ لعنت انہاں دے اتے سٹ دے جو انہاں نے سانو تباہ و برباد کر دیتا انہیں کر کے ہور مقام دے اتے اللہ دا قرآن آتا ہے وَقَالَ الَّذِينَ كَفَرُوا رَبَّنَا أَرِنَا الَّذِينِ أَضَلَّانَا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ نَجْعَلْهُمَا تَحْتَ أَقْدَامِنَا لِيَكُونَا مِنَ الْأَسْفَلِينَ اللہ پاک فرما دینی ہو جے کافر تے مشرک جیڑے دنیا دے اتے اپنے اکابرین دے پیچھے تا لگے رہ گئے مگر میرے قرآن توجہ نہ کی تھی اور روایتاں تے حکایتاں دے پیچھے لگے رہ گئے مگر میرے پیغمبر دے فرمان در خیال کوئی نہ کیتا دن قیامت داؤنا ہے اس ویلے انہوں نے آکھنا ہے وَقَالَ الَّذِينَ كَفَرُوا رَبَّنَا أَرِنَا کمال ویکھو دل دیاں کھڑکیاں کھول کے ذرا ونجو پوچھو انہاں مولویاں کھولوں اے اللہ دا قرآن ہے کہ کوئی نہ اللہ فرما دین انہاں نے آکھنا ہے اس ویلے آرینا اللہ سا کو دکھا تا صحیح او اج وڈے وڈے مولوی تے وڈے وڈے پیر تے وڈے وڈے اکابرین او اج سا کو نظر کائی نہیں بیان دے آرینا اج سا کو دکھا تا صحیح او ربنا ارنا الذین اضلانا جنہ ساکو گمراہ کی تائی مولویاں تے پیراں وچو وڈگیاں وچو حتیٰ کہ او من الجن والانس جنہ تے انسانہ وچو جڑے گمراہ کرن والے آن اللہ جنو جن نظر آن دن تے نو انسان نظر آن دن او کدے گئے سنو گمراہ کرن والے آج کیوں وقت کیا ضرورت پائے گئی ہے انہاں دی آکھے ازلانا من الجن والانس انہاں سانو گمراہ کر دیتا ہی جنت انسانہ نے اس وجہ واسطے آج ساڑا دل لدا ہے نجعلہما تحت اقدامنا لیکونا من الاسفلین آج ساڑے سامنے ذرا آون تصحیح یو جے مولوی تے پیر جڑے قرآن والے مسئلے تو ہٹائی رہ گئے اللہ دی توحید تو ہٹائی رہ گئے شرک چلائی رہ گئے بدعت چلائی رہ گئے رسم چلائی رہ گئے جنڈیاں تے کڑیاں دے اتے لائی رہ گئے اللہ دی توحید تو دور کیتی رہ گئے آج نظر آمن نجعلہما تحت اقدامنا
اساں پیراں دیاں ٹھوکراں مار مار کے پیراں نال انہاں نوں روند روند کے نجعلہما تحت اقدامنا لیکون من الاسفلین، بالکل جہنم دے تلویں طبقے دے اندر انہاں نوں پہنچا دیوں جو ایڈا وڈا ظلم کیتا جو ساری آخرت برباد کر دیتی ہے۔ اس واسطے میرا بھائیو پیغام ہے، جے تو اللہ دے قرآن نال یاری نویں لیندا پیا تا پھر دن قیامت دے ذلت تو کوئی بچاون والا کوئی نہیں ہے۔ قرآن پاک نال یاری لا چھوڑ اور سب کچھ پیچھا کر دے وے، مگر جتھے اللہ دے قرآن دا مسئلہ آ ونجے اتا پیچھے ہٹن دی ضرورت کوئی نہیں۔ تے جے ول قرآن پاک سمجھنا چاہندا ہے اپنا تعلق قائم کر اشاعت التوحید و سنت دے نال، تو انشاءاللہ اشاعت التوحید و سنت دا ایک ایک عالم، چھوٹے تو چھوٹے عالم تو گھن کے وڈے تو وڈے علماء تک، اکابرین تک، حتیٰ کہ ساڈے تے عام کارکنان دا بھی تعلق ہوندا ہے تا اللہ دے قرآن نال ہر ایک فرد اشاعت و توحید و سنت والا جڑا ہے وہ اللہ دے قرآن نال جڑیا ہویا ہے تے پیارے پیغمبر دے فرمان نال جڑیا ہویا ہے، چونکہ اللہ نے جو یہ حکم دیتا ہویا ہے کہ اللہ بذکر اللہ تطمئن القلوب، مومن بندے دا دل جے کرا کے مطمئن ہوندا ہے، جے تسکین پکڑے ہوندا ہے تو اللہ دے ذکر تے اللہ دے قرآن نال ہوندا ہے۔ اللہ بذکر اللہ تطمئن القلوب، ایہو پیغام کھن کے گلی گلی تے کوچے کوچے دے اندر ٹر پو، ول دیکھ جو غیبی تیری نصرت اللہ پاک کریندا ہے کہ کوئی نہ۔ ایہو قصور کیتا اشاعت التوحید و سنت دے علماء نے، جو ساری دنیا دے مولوی ٹر پائے وہ آدن جناب گستاخ ہیں، اے جناب پیران دے منکرن، اے فقیران دے منکرن، اے فلانی شاہ دے منکرن، لیکن کوئی ساڈے قریب آوے تا پتہ لگ سی جو اساں کئی شاہ دے منکر کوئی نہیں، جیڑی شاہ دا تعلق دین نال تے قرآن نال تے پیارے پیغمبر دے فرمان نال۔ باقی ساڈی یہ مجبوری ہے اسا قرآن پاک دا مسئلہ حق والا بھی سناونا ہے تے پیارے پیغمبر دا فرمان بھی ضرور سناونا ہے۔ اگو کہیں دی مرضی جو مندے کٹھے، کہیں دی مرضی جو گالی کٹھے، ول تو آکھیں جو توحید بھی خالص بیان کراتے حلوے دیاں پراتا ملن، اے کوئی نہیں ہو سکدا۔ توحید تا جدہ اللہ دے رسولہ نے بیان کی تھی تا پتھر پائے گئے، پائے کہ کوئی نہیں۔ اس وجہ واسطے توحید دے اندر آسیں تھوڑا جیاں تکلیفاں تا آسیں، مگر جوں جوں تکلیفاں آندیاں ویسن تا تیری عزت ود دی ویسی۔ تم دی بعد مخالف سے نہ گھبرا اے عقاب، تم دی بعد مخالف سے نہ گھبرا اے عقاب، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے۔ اے چھوٹیاں موٹیاں تکلیفاں دیاں تا اللہ تے کو اچیاں پروازاں تے اچیاں اڑانا چاہندا ہے اللہ پاک۔ باقی یہ ہے کوئی مندے کٹھے کوئی گالی کٹھے، ایک کو جواب ہے دوئی گل کوئی نہیں ہے۔ وہ دو باتیں اگر سن لیں تو ہم 100 گالیاں سہ لیں، وہ دو باتیں اگر سن لیں تو ہم 100 گالیاں سہ لیں۔ ہمیں مطلب سے مطلب ہے وہ جو چاہیں ہمیں کہہ لیں، ساڈا مطلب ہکو قرآن بھی سن گنو، محمد پاک دا فرمان بھی سن گنو، وات مندے کٹھو گالی کٹھو فتوے لاؤ جو کچھ کرو تہاڈی مرضی ہے، اس تے
تے ساکو کوئی پرواہ نہیں مگر قرآن تے حدیث دا کم از کم سن گنو کیونکہ اصلاح دا ذریعہ قرآن تے حدیث ہے تے جے قرآن تے حدیث سناون تو بعد وقت تیرے اتے ڈوکھاں دے پین تول مختصر جیں گل لئی اذا اشتدت بکل بلوا ففکر فی علم نشرا اذا اشتدت بکل بلوا ففکر فی علم نشرا فوسر بین یسرین اذا فکرتہ ففرا اللہ صحیح عمل دی توفیق دے وآخر دعوایا ان الحمدللہ